التماس دعا برہ حجت خدا. بسم اللہ الرحمن الرحیم. اللہم کل ولیک الحجت بن الحسن علیہ السلام صلواتک علیہ وعلی آبائہ فی حاضر سات وفی کل سات من سات لیل والنہار ولیئن وحافظن وقائدن وناصرن ودلیلن وعینن حتیٰ تسکنہ ورزقہ طوعاً وتمتعہ فیہا طویلا. یا رب محمد و آل محمد واجل فرجاؤک میں آل محمد. مالک عظیم عبادت منظور و مقبول فرما. چودن دی عزت دواستی میں حقیر دی اے پھوڑی بھی چھئی. کریم اللہ عظیم اللہ کربلا والی اللہ صدقہ منظور و مقبول فرما. جتنے ماتمی عزدار زن و مرد اس مجلس عزائج ٹرکے این یا آمنین مالک ساران دے سفر بے خطر فرما. ساران دا ٹرایا اپنی بارگاد ویچ منظور و مقبول فرما. تمام پڑھن والان دی پڑھائی میں حکیر دی نوکری پردی علی امام اپنی بارگاد ویچ منظور و مقبول فرما. میرا اللہ اس ذکر پاک دا ثواب پورے ورلڈی جتھا جتھا زدار وسدے ہیں جہان چھوڑ کے ٹر گئے. میرا اللہ بالخصوص علماء حقہ زاکرین عظام سارے جتنے بھی مرحومین زاکرین ٹر گئے. میرا اللہ اس عبادت دا ذکر دا ثواب انہوں نے نام اعمال اچ درج فرما. بالخصوص میرے بابے سید زوار حسین شاہ صاحب دے نام اعمال اچ درج فرما. میرے دادا مرحوم میرے نانا مرحوم میرے جتنے بھی چاچو اے جہان چھوڑ کے ٹر گئے سارا دے مالک نام اعمال اچ درج فرما. ایک دعا دی تکلیف دے سامین سارے اکھے. میرا اللہ اس وقت تک کسے عزادار نو موت نہ دے وے جب تک بھین بھرا دی زواری نصیب نہ ہوئے. آج ہی تو عادت میدہ بارمہ امام پردہ غیبت اچ پانی نہیں خون بیٹھا رون دے تے رو رو کے بیٹھا دے. او میرے عزادار میرے وفادار شیعہ میں امام دے ظہور دی دعا لازے لازے منگی کرو. کیوں جو میں تو آدھا بارمہ امام ہن پردہ غیبت اچھ رات رو رو کے تھک پینا. میرا اللہ مظلوم دے آخری سجدے دواستہ ایسا دے وارس دا ہنے ظہور فرما. سرکار دی زیارت و مشرف فرما. سلوات باوازو بلند پڑھو. سارے مولا دے زاکرین تشریف رکھتے سارے اپنے وقت اچھ پڑھ سن. میں عبادتاں ہک دا ہک وین سڑوینا تے اس دے بعد میرے عزت علی ویر پڑھ سن. سارے ترتیب نال پڑھ سو کیونکہ لائیو مجلس چل دی پہ حسنین مجالس تے کسے قسم دی کوئی کسے دی دل ازاری نتھی وے. میں سارا دی نوکری کرے سا ہے اجازت ہک وین سڑوانا. کوشش کرو سارے باواز بلند سلوات پڑھو. أعوذ بالله من الشيطان اللين الرجيم. بسم الله الرحمن الرحيم. والصلاه سارے مل کے بابا زبلن مخدومات محرومات
نہ کہ میرا اسے ابھی آؤ سے ادا نسائل عالمین اسلام دو دربار بی داخل تھیا ایک دھی نبی دے دوجی دھی والی دے ہن دوے ماوا ایک دفعہ ہے بلند ہوئے بسم اللہ کرنا کرا اسلام دے دو دربار وچ تے دو ماتم کرنا روئے دی کیڑی گل ہک ترائے گھنٹے او بھائی ترائے دی پورے نروارن دے دیا رہی آج نبا پرسا قبول فرماوے مالک تھوڑے ٹورایا قبول فرماوے سارے مطمئن تھے کہ مجلس سن سو اور پڑھ سو